سارے آلو آپاں ویچ دینے تے آپاں باہر چلے جانا۔ میں فون کیتا ٹھیکیدار نوں، اک بندہ آہندا پیا جے ٹھیکے تے لے لئیے اسے تاں بس گل ختم ہو جاسی۔ تے آپاں باہر کنی دیر واسطے؟ 3 مہینے واسطے آپاں جانا۔ چکڑ ہویا پیا۔ صحیح۔ آہ آلو اپنے نیں سارے، ہور کنہاں دے نیں؟ چلو کر لینا گل، چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال ہے چاچا صاحب؟ ٹھیک ٹھاک۔ تساں فون کیتا سی؟ کھڑو، کدھر ڈگنا ہے؟ نہیں، میں ڈگدا نہیں۔ نیویں اچی جگہ ہے نا۔ او، تساں فون کیتا سی، آلو دینے نیں؟ ہاں، میں ہی فون کیتا، آلو ٹھیکے دینے نیں۔ میں جاندا پیا 3 مہینے واسطے باہر۔ اچھا۔ تے میں نا بھئی ٹھیکے دے دیواں۔ کوئی مسئلہ نہیں چوہدری صاحب، اسی ایہہ سنبھال لیساں، ساڈے نال کوئی مسئلہ نہیں، تسی ساڈے نال گل کرو کیویں دینے جی؟ اچھا۔ ہاں۔ بس جیویں ٹھیکے تے چڑھدے نیں، ہور کیویں دینے؟ ٹھیکے تے جیہڑا نے، ہن ایہہ پکے کھڑے نیں۔ اچھا۔ ایہدا پیا مہینہ دو۔ ہاں۔ تساں آونا 3 مہینے بعد۔ اج ساڈے نال جیہڑی گل کر لیسو، جیہڑی ٹک بدھ پے جاسی، ہاں۔ اسی فیر اوہ حساب نال اگاں ٹرنا ہے نا۔ ٹک کر لے تے پیسے اسی نقد لینے، کیونکہ اسی باہر جانا۔ چوہدری صاحب، پیسے ٹینشن نہ لو، بیعانہ لوو۔ ہاں۔ بقایا آپاں گل کر لیساں، جیویں ہوئی آپاں بندے تہانوں پیسے دے دیساں۔ بقایا پیسے مڑ بھتریے نوں آکھساں، اوہ لے لیسن۔ جے بھتریا تیرے پیسے کھا گیا لے کے تے فیر؟ آپاں پیسے لے کے ہی جانے نیں۔ او میری بھین، اسی ایہہ مربعیاں دے مربعے آلو ٹھیکے تے لینے آں، کوئی کسے دے پیسے نہیں کھاندا۔ جے اگر اوہ تہاڈے بھتیجے نیں تے کوئی 2-4 لکھ کھا وی جاون تے کیہڑی گل ہے؟ او نا بھائی، بڑے اوکھے پیسے کمائے جاندے نیں، 4-5 لکھ روپیہ بڑا ہوندا ہے۔ خدا 20,000 کھا جاون تاں علیحدہ دی گل ہے، اوہ کوئی مسئلہ نہیں۔ اسی تے 1 روپیہ نہیں کھاون دینے آں، ٹھیک ہے نا؟ باقی تسی نقد دیو تے ٹھیک ہے، نہیں تے مڑ چلو انہاں نال بہہ تے گل کرنے، جو پیسے آکھن اسی نہیں کھانے آں، تے مڑ تے کر لیساں وعدہ۔ جیویں تہانوں چنگا لگے چوہدری صاحب، اسی اوویں کر لینا۔ جے کوئی بیعانے شیانے دی لوڑ ہے تے اسی تہانوں دے دینے آں ہنے۔ بقایا تہاڈے بھتریاں نال آپاں جد گل کر لینا، جدوں آوو لے لوے جے پیسے انہاں کول۔ انہاں دے سامنے چلنے آں۔ ہاں۔ اوتھے بہہ کے بیعانہ کرو، بقایا پیسے دسنے آں بھئی اتنے پیسے تسی انہاں نوں دینے۔ ٹھیک ہے۔ انہاں نوں پتہ وے بھئی آہ بندے لے گئے تے سانوں وی پتہ وے انہاں کول لے۔ چلو ٹھیک ہے، چلو آ نکیا ہے، چلو، چلیے نا۔ چلو۔ پراں منہ کر کے کھلو وے۔ کھپائی رکھدے نیں۔ 24 گھنٹے گوہا کرن توں علاوہ کم ہی کوئی نہیں۔ تے تھک جانی ساری دیہاڑی کم کر کر کے۔ تے جیہڑا چوہدری صاحب ہے، اوہ تاں بندہ ہے چنگا۔ تے جیہڑے اوہدے بھتیجے نیں نا، اوہ کوئی ذلیل دے بچے نیں۔ میرے پیو دا ہی رعب پائی رکھدے تے مینوں وی، آہ نہیں کیتا، اوہ نہیں کیتا، آہ گند پیا، اوہ گند پیا۔ کردے کردے نا ویکھی کوئی نہیں ہوندا۔ ہیلو، ایہہ پھوڑا ساڑ دتا ای۔ ایہہ تیرے پیو دی کمائی دا نہیں ہے، میرے چاچے دی کمائی دا۔ چک پھوڑا، چک۔ آ خوش ہے۔ تینوں بھکھاں دی ٹھوکنی ہے۔ او نہیں جی، اکو جیہا کیتا میں۔ اکو جیہا کیتا۔ اکو جیہا۔ گالاں مارنا جا، پٹھے کترنے نیں، بتی آ گئی ہے۔ میں نا صبح دا کم کردی پئی، میں تھک گئی، پٹھے تاں کتر دتے سی میں۔ او کم کائے کرنا ہے؟ میرے لت چ بڑی درد ہوندی، مینوں 10 کو منٹ ساہ انہاں نوں ہیلی کر کے پھوڑا مار۔ تمیز ہی کوئی نہیں بھائی، کوئی چوہدری ہے کہ کوئی نہیں ہے۔ تسی چوہدری ہو؟ نہیں، میں تیرا بھنویا چوہدری ہاں، ہور میں کون؟ کان اتھے سٹ گا۔ ول مار لے، کھاون پیون دی پیو دی ٹھوس دے نیں ایڈے ایڈے گلاس دودھ دے۔ ویسے چوہدری صاحب، اک گل دساں، اللہ نہ ہی کرے کہ ایڈا نکا میرا بھنویا ہووے۔ نہ ہی کرے۔ ہاں۔ توں شکر کر، تینوں میرے چاچے رکھ لیا کم تے۔ ساڈے وس ہوندی نا، تیرے ورگے نوں چنڈاں مار مار کے اسی واش روم دھوینے آں۔ تے دھوا تاں لیا جے، کوئی کسر ہے سر، آہ واش روم توں ہی ودھ کم ہویا پیا۔ ایہہ رکھ چا، بتی آ گئی، پٹھے کتر، ہٹ کے انہاں نوں پا، پھر چون the time ہویا کھلا۔ رکھ چا، چل، جا۔ اوئے چٹکی، او توں آپ بجھ لا، کم کرم ہوندے نیں۔ چبل سمانی نہیں۔ تھوڑا جیہا نا دل بحال کر لئیے۔ اسی کون اے، ساڈا ناں وی سجناں نوں یاد کوئی نہیں۔ اسی کون اے، ساڈا ناں وی سجناں نوں یاد کوئی نہیں۔ نبھدی تاں پئی اے زندگی، نبھدی تاں پئی اے زندگی، اگلے سواد کوئی نہیں۔ اسی کون اے، ساڈا ناں وی سجناں نوں یاد کوئی نہیں۔ چل چٹکی، اوہدا پتہ کر، ایہہ نہ ہووے بتی نال چمبڑ ای نہ جاوے۔ تے چل اوہدے اتے کھلو کے پٹھے کترانے نیں۔ رالیاں کر چھڈدی، ٹوکے وی نہیں رگڑدی، ڈھلے بلاں والی نہیں تاں۔ او بابا جی، 7000 تیری تنخواہ ہے تے تیری چھوہر دی 13,000 تنخواہ ہے، تیری دھی دی۔ ہاں جی۔ ٹوٹل کتنی بن گئی؟ 20,000۔ 20,000۔ تے 20,000 دا تسی کم نہیں کریندے۔ 7000 تیری ہے، تے نال توں آودے بیلی نوں وی لایا، نہ 15,000 دے تسی پھلکے بھیڑ جاندے نیں۔ او پتر، او میں بڈھا بندہ، میتھوں ہن کم کی ہونا ہیگا؟ میں ہن بہنا ہی اے ڈیریاں چ آ تے وی حقہ حقہ پینا ہے تے آ جیہڑا نا بیلی وی آ، بیلیاں تاں مینوں ملن آنا ہی آنا، کیونکہ میری عمر دے اندر۔ اچھا، تسی ڈیریاں چ باہنا ہے تے جیہڑا میرا چاچا کوکی ڈیرا اوندا، اس باہنا ہے کہ توں باہنا؟ تینوں رکھیا کم تے؟ او ڈیرا چودھری دا ہی ہیگا تے چودھری دے ڈیریاں چ تاں بندے آندے ہی جاندے رہندے نیں۔ انہاں کھانا پینا وی ایتھے ہی ہوندا، انہاں کتھوں کھانا ہے؟ چلو، ہک ادھی واری آ جاوے تے موڑ کائی نہیں، روزانہ آندا، روزانہ پھلکے پیڑدا۔ او یار، او چودھری دی تے میری گل ہیگی اوندے نال، میرے نال صحیح اوندے نال چلدا ٹر پھر۔ اے کیہڑی تیرے نال اس گل کیتی وی 7000 تینوں دیساں تے آودے بیلی سجن لایا وی ساڈے پھلکے کھویا؟ میاں، میرے پچھے نہ لڑو، میں تاں آودے بیلی کول کدے کدے آونا، جھٹ بہنا تے اٹھ تے چلا جانا۔ او توں فکر ہی نہ کر، توں آندا جاندا رہنا، گل چودھری نال میری ہیگی اے، تینوں کی مسئلہ ہوندا پیا؟ توں تاں میرے کول ہی آنا ہے نا۔ میں چودھری نال آپے میرے نال چلدا پیا او تے میں اوندے نال چلدا پیا۔ تے میں کی لیڑا بیٹھا؟ میں وی چودھری دا بھتریا بیٹھا ہویا۔ او یار، او وڈا وڈیرا ہے، اسی وی اوندے میج دے ہیگے، اوندے ہان دے ہیگے، اسی اوندے کول آندا جاندا رہنا، اسی کھانا پینا اوندے کولوں کھانا، تینوں کی مسئلہ ہے؟ اچھا، تے ساڈے وچ مسئلہ ہی کوئی نہیں۔ چودھری نہ ہووے نا ڈیرے تے، تے اوندے بھتریے چودھری ہوندے نے۔ سمجھیا؟ تے توں آودے بیلی نوں وی لے جا، آپ ہی جا، گھر سبزی لیا کے دے۔ جا، فٹافٹ اٹھ۔ ٹھیک ہو۔ بیلی نوں ہی لے جا۔ چل آ جا۔ ویلا نکھٹی۔ 7000 لیندا، نال سجن ہی لایا ہوندا، او وی پھلکے کھاندے نے تے آپ ہی کھاندا۔ ہاں جی چاچا جی، آ گئے ہو؟ آ گئے۔ ایدھر اتوں ٹھیک بہون دے پراہنیاں نوں، ذلیل دے بچے آ۔ وعلیکم السلام۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ دوا لنگور کتھے؟ پتہ نہیں چاچا، او کیہڑے پاسے نکل گیا۔ سد مار ایتھے بھونک تے آ جا سکڑو۔ او چٹکیا۔ میں یار چاچے نوں ویکھن۔ میں آ گیا۔ ایتھے بہہ جا۔ بہہ جا۔ آ نے میرے بھتریے۔ جی چودھری صاحب۔ ہاں، دو بے۔ او تاں بھتریا لگدا تے آ کی؟ اے تہاڈا بھنویا ہے۔ دسدا نہیں پیا سی، پئی دوویں بھرا تے بھتریے لگے نے۔ چپ کر تے بہہ، پراہنے نے، ٹھیکیدار ہے۔ غلطی چاچا، سوری، سوری۔ چودھری صاحب، اے تے تہاڈے بھتیجے نوں تمیز ہی کائی نہیں۔ ایہو تاں سمجھا رہیا۔ تاں تے نکا رہ گیا تمیز نہ ہون دی وجہ توں۔ تاں تے چودھری صاحب گل پئے کردے آ، اے او گل ہن سمجھ۔ آ وے پیسے کھا۔ ہاں، بس۔ بڑے چلاک ہیں جی۔ چلو مکو تسی، چودھری صاحب وڈے بھائی نے، اے گل کرن گے۔ گل کرو جی جیہڑی کرنی جی، آپاں ٹائم نال نبیڑیے تاں آپاں نکلن والے بنیے۔ 10 لکھ روپیہ لیساں جی آلواں دا۔ 10 لکھ تاں بڑا چوکھا ہے۔ پیسے او منگو جیہڑے لینے نے۔ بندی جڑدی گل ہے۔ 4 کلے آلو ہن۔ اے تے میں منگے ہی تیرے کول نہیں۔ واہ۔ آ بھٹی دے نال آلو کھڑے نے۔ تہاڈے آلواں نالوں سوہنے جی۔ چنگے آلو۔ جا کے ہک ول پٹو تے تھبا آلواں دا نکلدا تھلوں۔ اے سمجھے؟ او تہاڈے نالوں کدھرے گھٹ ریٹ، تسی ریٹ مکاؤ جی مکانا، جے دین والی گل کرنی تے ٹھیک ہے، نہیں تے نہ سہی۔ ہور بڑے آلو سانوں تاں۔ دسو کنے دینے، تسی تے دسو۔ انہاں نوں ہے مجبوری۔ ہاں۔ آلو تے انہاں ویچنے ویچنے۔ ویچنے نے۔ آلو تاں 10 دے وی چنگے نے، لیکن جیہڑے گھٹ جمن اپنے ہی فائدے دے نے۔ کوئی منافع آ جاسی۔ توں وڈا ہے، توں گل کر، جتھے گل کر دیں گے آپاں پیسے دے۔ او پریشانی نہ لے، توں ویکھ سہی۔ مکاؤ چودھری صاحب، اگاں گل ختم کریے۔ او گسر پسر توں کیتی جاندا ہے، توں الٹا مینوں پیا میں مکاؤ، میں تینوں دساں وی دس۔ او میں نکے نال مشورہ پیا کردا وی کی کریے، تے گل اے ہے وی روپیہ 8 لکھ ہے، اس توں بعد اساں کونی دینے۔ نہیں، 8 لکھ پاگل ہیں، اسی آلو دے دئیے، 4 کلے آلو۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ چودھری صاحب، گل پتہ کی ہے؟ گل اے کہ ویسے نا برداشت دی کوئی حد ہوندی ہے۔ کی ہویا؟ مینوں نوکری تے تسی رکھیا یا تہاڈے بھتیجے نے؟ اسی رکھیا۔ تسی رکھیا ہے نا؟ ہاں۔ اے میرے نال اینی بدتمیزی کردا ہے نا، میں کم کیتا ہے، پھر کہے گا، "آہ کم نہیں ہویا، پٹھے نہیں کترے، مال نوں پٹھے نہیں پائے، پانی نہیں پایا۔" میں کر کے ہٹاں گی کم، پھر میرے تے پریشر پائی رکھدا، بولی رکھدا، بے عزتی کیتی رکھدا ہیگا میری۔ او نا کاکے، توں چپ کر، میں سمجھا لینا۔ اوئے، او تمیز کیتی کرو، ذلیل دے بچیو۔ غلطی ہو گئی چودھری۔ اوندے کول بتی ہے نہیں تے کہندا پٹھے کتر، میں کیویں کتراں دسو بھلا؟ چلو توں کم کر، میں اینوں سمجھا دینا، اینا تو نہیں تینوں کوئی شک۔ جا۔ ٹھیک ہو گیا۔ چودھری صاحب، مکاؤ رولا۔ او 10 لکھ تینوں آکھیا تاں ہے یار۔ 10 ہی لے لوے ہے، جیہڑی تہانوں آکھ دتی تے گل ختم ہوئی کہ 10 تہاڈے توں سوہنا چودھری صاحب۔ اچھا۔ لے، 10 ہی لے لو تسی۔ آلو ہی بڑے چنگے نے جی، آلو مینوں کوئی لبھنے لبھا توں۔ چلو دے پیسے۔ ہاں، پیسے نکے لیا اور اپنا آئے گن کے۔ ہاں، گن کے دیو۔ ہاں۔ چودھری صاحب، 2 لکھ۔ چل، اے پورے ہی نے۔ ہاں، چودھری صاحب، بیانہ جی، 2 لکھ روپیہ۔ ہاں۔ تے 8 لکھ روپیہ اسی تہاڈے بھتریاں نوں دے دیساں۔ کوئی ٹائم دیو، 2 دناں بعد، 5 دناں بعد، 10 دناں بعد۔ 5 دناں بعد تے ہن اے نہیں، ہالی پٹائیاں وی کچیاں نے۔ ہاں۔ کچھ سانوں ٹائم تھوڑا جیہا ہور دیو۔ مہینہ تے دیو نا، تسی 3 مہینے بعد آنا، تہانوں تاں مہینے بعد اسی اوتھے پڑھا لیساں، تیرے بھتریا منہ تے بیٹھے نے، انہاں دے منہ تے گل ہو گئی۔ او میاں۔ ہاں جی۔ آ 2 لکھ آ گیا تے 8 لکھ بقایا لینا نے۔ ٹھیک ہے۔ اسی جاندے پئے آں 3 مہینے واسطے باہر۔ اچھا، سیل واسطے؟ ہاں۔ تے ایہناں کولوں 8 لکھ روپے جیویں آلو چکیویں تسیں لے لینے۔ ہاں، ہاں، دے دیساں۔ ساڈے اکاؤنٹ وچ کر تے رکھ دینے، کھا نہ جاوے۔ نہیں، نہیں چاچا، اساں بھلا تہاڈا کھا کے مرنا؟ نہیں۔ پچھلی واری 30,000 روپیہ توں کھادا، مینوں بڑا تکلیف ہے۔ او تساں خوشی توں دتا نا۔ خوشی توں میں چپ کر گیا سو، دتا خوشی توں۔ 10 کو بوریاں میں آودے پیکیاں دے گھلیاں نیں آلوآں دیاں، رکھ لینا۔ ٹھیک ہے، رکھ لیساں۔ تے تسی ہن پیسے ساڈے کھادے نا تے فیر میں تہانوں دوواں نوں گھروں کڈھ دینا۔ اگے وی توں 30,000 روپیہ کھا گیا۔ او ہن میں سمجھا دتا، نہیں کڈھدے۔ اے لے میاں، 10 لکھ روپیہ تے 10 بوریاں آلوآں دیاں۔ ایہہ سنبھال تے رکھنیاں ساڈیاں سائیڈ تے۔ میں آودی بیگم نوں دیونیاں، ایہنے آودے ماں پیو نوں گھلنی۔ چوہدری صاحب، 10اں دی کی پیا گل کردا، بھاویں 20 لے لوے جے۔ ایہہ آلو تہاڈے ہی نیں سمجھو۔ اسی تے تہاڈی نوکری کرنی، تسی بھرا جے ساڈے۔ ایہہ کوئی مسئلہ نہیں ہیگا۔ لے لوے جیہڑیاں لینیاں ہون۔ کوئی فرق نہیں پیندا اینی وڈی رقم۔ کی ایہدے چ؟ میاں صاحب، ہن گل دی ہن ٹک لگ گئی ہے۔ ہن ٹھنڈا پیسو کہ تتا؟ او نہیں، چاہ پوا لیا، سردی دا موسم ہے، ٹھنڈا کیا سانوں ہور پیاونا ای۔ چلو ٹھیک ہے۔ رنگیلیا۔ ہاں جی۔ ایں کر۔ ہاں جی۔ جا دو کپ ایہناں نوں چاہ بنا دے، اسی تیاری کر لئیے، جا۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ چل آ نی۔ بابو جی، چاہ پی کے جاوے۔ اچھا، آ مٹھا والا پا لویں۔ دو کپ بنوا لیواں کہ تیرے واسطے؟ او چار کپ آپاں رل کے پی لیساں جا۔ ہاں، بس ٹھیک ہے۔ تے ملائی مار کے۔ ٹھیک۔ چودھرا اینوں وی پھبدی۔ ہاں، پھبدی، چوہدری بندہ ہے۔ ہیں؟ واہ، چوہدری صاحب، تہاڈے منہ تے رعب پیندا جے۔ چوہدری صاحب، اک گل پچھاں، ناراض تے نہیں ہوندے جے؟ بولو، بولو، بولو۔ آ جیہڑی چھوہر آئی آہی، ایہہ کون ہے؟ ایہہ میری بھین ہے۔ ہیں؟ دسدا تاں پیاں بھئی، ایہہ چوہدری میرے چاچے نوکرانی رکھی ہوئی ہے۔ اچھا، کم والی ہے؟ ہاں جی، ہاں جی۔ او میں سمجھا کھرے تہاڈی کوئی رشتہ دار ہے۔ نہیں، نہیں، نہیں۔ نا منہ توں۔ اچھا، ایہہ نوکرانی ہے۔ تے ایہدے کنے بچے نیں؟ ہور ایتھے کون کون ایتھے رہندا ڈیرے تے؟ اوئے بچے کتھوں ہونے نیں؟ ہالی اوہدی شادی وی کوئی نہیں ہوئی۔ تے نالے اک ایہہ چھوہری تے اک ایندا پیو، ایہہ ڈیرے تے رہندے نیں، کیونکہ میرے چاچے کم واسطے رکھے ہوئے نیں۔ ہاں جی۔ گل ہے۔ چلو، مڑ تاں رولا ہی مک گیا کہ او میں سمجھا کھرے اوہدی شادی شودی ہوئی وی ہے تے۔ بقایا چوہدری صاحب، جو کرنا تساں کرنا ہے۔ چوہدری دا تے ایویں ناں ہے، ناں تاں تہاڈا وجدا ہے۔ بالکل جی، بالکل۔ ہیں؟ چٹکی، چٹکی، چوہدری چٹکی۔ ہورا لایا سارا چھکے جے۔ چوہدری توں بعد ڈیرے والے آئے نیں۔ مینوں حکم کرو، میں کاہدے لئی ایتھے بیٹھا؟ ہائے۔ توں آج پروگرام جاری رکھ۔ جاری ہے جی۔ مٹھ مار۔ ہاں۔ چوہدری صاحب، گل ایہہ ہے۔ گل سمجھن والی ہے۔ ہاں۔ سمجھ تے تسی گئے ہوسو۔ ہاں، سمجھدا پیا، توں پروگرام جاری رکھ۔ مینوں چوہدری صاحب، ایہہ چھوہر بڑی پسند آئی۔ آ 10 لکھ وی ایندی وجہ توں میں بھریا ای۔ اوئے، اوئے، اسی کنجر ہاں، اسی چوہدری ہاں۔ او چوہدری صاحب، کی ہو گیا؟ کم والی ہے، کی ایہہ تہاڈے کوئی رشتہ دار تھوڑی ہے۔ توں آودا پروگرام جاری رکھ۔ ٹھیک۔ وڈے بھائی نیں۔ چوہدری صاحب، ایہہ 10 لکھ روپیہ وی میں ایندی پاروں بھریا ہے۔ او چوہدری صاحب، تہانوں کی جھلی پیندی ہے؟ سانوں بوتل نہیں، تے اوہدے کنے 10 لکھ۔ توں آودا پروگرام جاری رکھ۔ اچھا چوہدری صاحب، تہاڈی میں گل سمجھ گیا۔ جیہڑا تسی گل کردے پئے جے نا، چوہدری صاحب، تہاڈی مہربانی۔ ایہہ علاقے دے تسی چوہدری جے۔ چاچے تہاڈے تے چلا جانا باہرلے ملک۔ ہاں جی، ہاں جی۔ اوہناں نوں لوکی باہر دا آکھنا ہے۔ ہاں۔ تسی باہر دا نہیں، ہاں۔ باہر جا رہیا، ہاں۔ سیل واسطے۔ ہاں، سیل واسطے۔ تے مگروں جو کرنی، تساں کرنی۔ جے پروگرام توں وی جاری رکھ توں۔ نپی رکھ، اے لتاں ہی کجھ لبھسی۔ ہاں۔ دھیان نال، چوہدری جھلی وی پیندی۔ چوہدری صاحب، ہن ویکھ لو، جیویں جاندے جے، ساڈے ککھ رکھیا جے۔ تہاڈے ککھ میں کھلارساں، رکھساں نا، توں پروگرام جاری رکھ۔ پروگرام تاں ساڈا مکدا ہی نہیں پیا۔ ایہہ پروگرام نوں مکاوو چوہدری صاحب۔ تے تسی اوہ چھوہر دی جیہڑا نا، میرے نال گل کرنا، بلکہ میرے نال ویاہ کرا دیو۔ میں وی چھڑا جے۔ چپ کر۔ ہاں۔ ہاں، ہاں، ہاں جی۔ ایہہ کیویں مٹھی شٹھی بھرائی جانا؟ اوئے چوہدری پیا لگدا ہے۔ چاہ چوہ نہ پیوانے، نال کیک، ٹوپی والا رس ہے۔ چاہ کی پیواوی ہے، لے کے آمدا پیا سو۔ ٹھڈا آیا تے وی ٹھیک ہے۔ چلو، تسی پروگرام جاری رکھو۔ چاہ تاں مکی پئی تے پروگرام۔ او نہیں، پروگرام نوں چھڈ، ایہناں نال لے چل۔ اس دکان توں کوئی شے ایہناں نوں۔ اے، باہر اتھوں تینوں رس گلا تے ٹوپی والا رس تے دودھ پتی وی۔ چلو آؤ چوہدری صاحب۔ او توں، چوہدری صاحب، آپ وی کجھ کھا لیا کرو، وڈے ہو جا۔ اے میری ٹوپی۔ اے اوکے پانڈا ہے، چوہدری نے پڑوائی کھانا ہے۔ آہ تاں پٹھے وڈھے گئے نیں۔ پتہ نہیں پٹھے کون لے گیا یار، ایہہ تاں پانی وی لایا تے کوئی بغیر تے جے آ کے پٹھے وڈھ تے لے گئے نیں۔ آہ پانی دے وچوں ہی وڈھ لے گئے نیں بندے، پتہ نہیں بھکھے جے کردے کی ہیگے نیں یار۔ سجے وڈھے۔ آہ ہو گیا نا جی، پانی لایا تے سارا آ جیہڑا ٹھوک گیا۔ اللہ، کل پانی لایا۔ او کملیے، توں ایتھے ہیں ہن نوکرانی، نہیں سمجھ آئی؟ ایہہ جنے وی آلو نیں، ایہہ لے نے میں ٹھیکے تے۔ اچھا۔ اپنے چار ٹرک نیں۔ اچھا۔ گڈیاں، کوٹھیاں، بنگلے۔ توں کی رہنی ایں؟ توں ایویں پھرنی ایں نوکراں دے کم کردی۔ آرام نال مالکن بن کے رہ تے رج تے کھا۔ تینوں کیہڑی لوڑ اے کم کرن دی؟ سچی؟ ہاں جی۔ اچھا، مینوں اک گل دس۔ ہاں جی۔ جدوں پہلے دن آیا سی، سچی مینوں ویکھ کے تینوں پیار ہو گیا سی؟ اک پیار؟ توں شے ای ایہہ جیہی ایں، تینوں ویکھیا پیار نہ ہووے تے ہووے کی؟ میں تے اوسے دن ای مر چلا سی۔ سچی؟ ہاں۔ اچھا، میں نا ویکھیا سی تیرے ول، لیکن میں دھیان نہیں دتا، یعنی کہ تیرے تے میں چپ کر کے آپدے کم دے دھیانے لگ گئی، میں چلی گئی سی۔ اس دن توں دھیان دتا ہوندا تے اوہ مینوں اوہ گٹھ مٹھیاں دیاں منتاں نہ کرنیاں پیندیاں۔ ادھا گھنٹہ مٹھی بھروائی اوہنے میرے۔ کون دیاں منتاں کیتیاں؟ اوہ ویسے ای میں آکھاں۔ چودھری وڈا بنیا پھردا، مینوں تاں بالکل نہیں چنگا لگدا۔ میرے تے اینے روز میں تہہ کے نہ کم کردا، میں واقعی کدی چودھرانی کہی نا بن، تے میں تاں بالکل ایہناں دا کم نہیں کرنا۔ بن، او توں چودھرانی ہیں۔ اچھا۔ تینوں اج، توں میرے تے اوسے دن دی خواباں دی چودھرانی بنی پئی ایں۔ تینوں میں اپنی چودھرانی بنا لیا اے۔ ساریاں زمیناں تیرے ناں کر دینیاں نیں، ایہناں نوں کی پتہ لگے گا؟ ہیں تے ویکھ تے سہی۔ ہائے میں مر گیا۔ ہاں بئی چٹکی۔ ہاں جی۔ ٹینشن تے توں میرے ہوندیاں لینی ای نہیں ہوندی، بھلا کیوں؟ ہاں۔ کیونکہ نکاح دے اُتے نکاح ہوندا ای نہیں، پہلے نمبر۔ کسے قانون دے وچ لکھیا ای نہیں ہویا۔ تے تینوں یاد اے جدوں توں آکھیا سی نوکری لوانی کڑی دی، تے آپاں انگوٹھے لوا لئے سن۔ مینوں سارا یاد اے، میں آکھیا تیری 20,000 اے نا، تے چاچا پیندا انگوٹھے لا، تیری 25,000 تنخواہ ہو جاسی۔ ہاں۔ 7 تیرے پیو دی تے باقی تیری۔ اوہ سارے اوتھے ای نیں نا؟ اوتھے نیں، اوہ پئے آہندے نیں اسی نکاح کروں، تاں تاں تینوں میں لئی جانا۔ اوہناں نوں جدوں میں سارے کاغذات وکھانے نیں، تے اوہناں دے ڈیلے باہر آ جانے نیں اگانہہ توں۔ اللہ دے بندیا، کی ہو گئے؟ گل سن میری، ہن اینا چر تاں ہو گیا آپاں نوں ٹردیاں پھردیاں۔ ہن چاہیدا اے بئی آپاں نکاح کر لئیے۔ تے نکاح گھر تاں آپاں کر نہیں سکدے، اج عدالتی چلنے آں۔ ویسے میرے دل دی گل کیتی، میں وی ایہی کہن لگی سی۔ چل فیر اٹھ، دیر کے نیکی کم چ دیر کی کرنی؟ آ جا، جلدی آ۔ کھو جا اک منٹ، چکڑ کتے سٹنا اے مینوں۔ بسم اللہ کر۔ دھیان نال، دھیان نال۔ ہاں، پریشانی والی تے گل ای نہیں، اللہ دے بندیا۔ آئے ویکھ، آئے بھجے جاندے نیں۔ ہاں جی۔ نہ اسی بھجے جانے، اسی کسے دا قرضہ دینا؟ او میری گل سن، میری گل سن۔ ہاں بئی منڈیا۔ ہاں جی۔ پہلے تے ہتھ چھڈ 1 منٹ توں پہلے۔ توں غیر محرم ایں ایندے واسطے۔ ہتھ تے موت وی نہیں چھڑا سکدی۔ تسی کون وی ہے جے کی جے، مینوں کسے دا ڈر نہیں۔ میری سن گل۔ ایہہ ہن شادی دے قابل اے۔ اچھا۔ ایہہ 18 سالاں توں لنگھ چکی اے۔ میں ایندے نال ویاہ کر سکنا۔ بالکل، بالکل، تیرے نال بحث کرنی چاہیدی نہیں۔ میں خود وکیل ہاں، ایڈووکیٹ ہاں میں۔ ٹھیک ہے جی۔ ایہہ پڑھ، کی لکھیا اے؟ پڑھ لے ذرا غور نال۔ اوئے، ایتھے توں پہلے ای ایندے نال نکاح کیتی پھرنی اے۔ گٹو، مینوں تاں یار پتہ ای نہیں کسے گل دا۔ ایدھر دیو، میں تینوں دسنا، پتہ تینوں میں دسنا، تاں تینوں کہیا ایدھر ہو، پرے ہو۔ ایدھر آ نی کڑیے۔ میری گل سن، تینوں یاد اے میرا چہرہ کہ نہیں؟ یاد اے۔ ہاں جی، جدوں نوکری ودھان دے چکراں وچ تینوں میں بلایا سی عدالت وچ، اودوں تیرا میں ایندے نال نکاح ای کرایا سی۔ آ وے تیرے انگوٹھے نیں، آ تیرا ناں اے۔ ہائے اللہ وے، ٹٹ پیا۔ چھڈ دے، چھڈ دے، مجازی خدا اے ہن تیرا۔ مینوں تے ایہنے ایہہ گل کیتی سی کہ نوکری دے سٹامپ پیپر ہیگے آ، میں میری گل سن بھراوا، میری گل سن، تیرے واسطے میسج اے۔ خدا دا خوف کرو، مچھ داڑھی تیرے منہ دے اُتے اے۔ تسی لوکاں دیاں عزتاں تکدے او کہ آلوآں دی وپار کرن آندے او؟ مینوں ساری اچی بچی اوہناں دستی اے۔ ٹھیک اے، تسی جیہڑا بیانہ دتا اے، اوہ وی تہاڈا گیا تے آ کڑی وی تیرے ہتھوں گئی۔ ہیں؟ ہاں جی۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔